بولو نعرہ تکبیر، نہیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضرت امام علی مقام دی شان دے وچ ایک شعر پیش کرنا چاہنا کہ اسا نوکر آل محمد دے سر دین ایمان حسین، اسا نوکر آل محمد دے سر جن تے جان حسین، اسا نوکر آل محمد دے سری جن تے جان حسین، دیتے پتر بھرا سب راہ خدا لایا بو احسان حسین، اسا نوکر آل محمد دے سری جن تے جان حسین، اسا نوکر آل محمد دے ایڈا بڑا سمجھے انشاءاللہ آخر جملے دے ہوئے ویسے اسا نوکر آل محمد دے سری جن تے جان حسین، دیتے پتر بھرا سب راہ خدا لایا بو احسان حسین، اسا نوکر آل محمد دے اسا نوکر آل محمد دے ساری جند تے جان حسین، دیتے پتر بھیرا سب راہ خدا لایا بہو احسان حسین، تے یاد آج تائیں اسا سنیانو، اے یاد آج تائیں سن سنیانو، جڑا پڑھا قرآن حسین ہے، ممتاز کفن تے لکھ ورسوں سن دین ایمان حسین، ممتاز کفن تے لکھ ورسوں کون حسین؟ نبی دا نور علی دا چین تے کھیر زہرہ دا پیدا رہیے، نبی دا نور علی دا چینے تے کھیر زہرہ دا پیدا رہ گئے، ایک خود بچوے پیدا آیا حسین جیتے جھٹی دا رہ گئے، وہ کملہ نادان جنگی پوچھ دیں حسین کونے؟ حسین کیے حسین اللہ دا او قرآن ہے جو نیزیں آتے پڑھی دا رہ گئے، حسین اللہ دا او قرآن ہے۔ میں آخری شعر اور قبلہ علامہ صاحب دے والے مائی کرنے میں بالکل میزبان دی حیثیت دنال تھوڑے درمیان حاضر ہاں، میں نے بار بار فرمائشان دی مولا علی پاک دی شان، ایک شعر مولا علی پاک دی شان اندر ایک شعر شان اصحاب پڑھ کے میں اجازت گننی ہے، شعر سننا کہ علی تو حق دا قانون ملتا ہے، نبی تو حق دا قانون ملتا ہے، جس بندے نوی حق دا رستہ ملتا ہے انشاءاللہ وہ بندہ میں نے بول سی علی تو حق دا قانون ملتا ہے، نبی تو حق دا قانون ملتا ہے۔ میرے لفظ نہ سمجھنا، خدا دی قسم اس پنڈارے اگر کسی نے میرے لفظ نہیں سمجھ آ گئی، میں قسمی آدھا پہ دل دے وچ محبت اہل بیت موجود ہے، حج فضا وچ اسی اگر حج سلامت دیتا، علی تو حق دا قانون ملتا ہے، نبی تو حق دا قانون ملتا ہے، علی محمد دا خون ملتا ہے، علی دا نعرہ جنن بھی لگے حلالیاں نو سگون ملتا ہے، پہلے پہل نبوت دے، میں نے بھائی نے فرمائش کی جڑا پہلے پہل نبوت دے سنگ رلے او صدیقے، بچاوے یار نموٹیاں تے ٹر چلے او صدیقے، ہر میدان اچ نال ہوے نہ ملے او صدیقے، ارمان میں بڑا لگ سی جے سبحان اللہ نہ آئی، جڑا پہلے پہل نبوت دے سنگ رلے او صدیقے، بچاوے یار نموٹیاں تے ٹر چلے او صدیقے، ہر میدان اچ نال ہوے نہ ملے او صدیقے، جڑا کھریاں دے وے کھڈاں تے ڈنگ جھلے او صدیقے، جڑا کھریاں دے وے نعرہ تے آپ دے حوالے مائک نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، مولا علی دا نام شیر پڑھ کے نعرہ لمامنا سب تو اچھی گونج آوے فضا دے وچ، نہ دھوم دھاڑ کہندی نہ چپ چیک کریں نا، نہ چاندار چھپر نہ دھوپ چیک کریں نا، میں نعرہ علی لا کے مجمع دیات دے حلالی بلڈ دے گروپ چیک کریں نا، نعرہ حیدری حیدری بالکل علی دے منکر دا حلیہ دساں کراہی جنگلی بگھاڑ ڈٹھے، سلامت عرفان بھائی، علی دے منکر دا حلیہ دساں کراہی جنگلی بگھاڑ ڈٹھے، سب تو چنارے دا خدا دی قسم بابر میں حرکت آتی ہے، نہیں میں تو بغیر انہاں دی سبحان اللہ سننی ہے، علی دے منکر دا حلیہ دساں بار بار فرمائش کی دی نے، سب تو چا مولا علی دا نام، علی دے منکر دا حلیہ دساں کراہی جنگلی بگھاڑ ڈٹھائی، اے علی تو سڑ دے تا سڑ کے مرسے، کراہی سڑ دا کراڑ ڈٹھائی، اے علی دا نعرہ تو نہیں مرے دا تے جنت منگ دے بتھاڑ، پانچ نعرے پانچ تنی سوا لاکھ نعرہ ہے،